اولاد دینے والا کون ہے؟ ذرا سارے بولو، موٹر سائیکل والے چن بھی بولو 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 بولو، اولاد دینے والا کون ہے؟ اللہ جاندہ اچھی لفظ اللہ یار نیلی چھت والا میں پوچھدا پلک دے تاریانو دنیا سو گئی تسی کیوں جاگ دے جے چمک چمک بانے زینت اسمان دی جے چاک چاک نظرہ تھلے کی مار دے جے مینو پلک دے تاریاں جواب دیتا ساڑی پہ زہرہ نہ جام دیئے واسی چلے چوٹ ویچی آ جائے جتھو واس قرآن دی آمدیے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ اللہ دا قرآن دا میں یخلقو ما یشاؤ یہابو لمن یشاؤ اناسم اللہ دے قرآن نے کیا وے میرے امیرہ وہ جنوں چاہے بیٹیاں دے وے جنوں چاہے بیٹیاں دے وے جنوں چاہے بیٹے دے وے جنوں چاہے رلوی بارش پاوے وہ دیاں مرضیاں نے بڑھا باپ شویب تے پت کوئی نہ پہیاں تیاں ہی بکریاں چار دیاں پلا شویب دا نہیں سے دل کردہ چکھا لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کے کردہ ایتے مرضیاں رب غفار دیاں دار اصل کی دے دیاں گندیاں نے شان سمجھیاں نے کردگار دیاں کتے پتر دے منو کوئی ترس دائے تو بیٹیاں چاہ دلنے کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈیاں دی میڑ پاہ دلنے کتے تیاں پتر سنالے مال دولت فضل کرم دے می برسا دینے یہ اللہ دیاں مرضیاں نے وہ پتر دے وے تیاں دے وے سن بڑا وڈا جملہ ہے میرے نبی دا دادان دا آمنا ادا نام کی رکھیے ابا جی میں کی رکھنا ہے جنہیں دیتا انہیں آپ ہی رکھ دیتا ہے ستیا ہویاں واب دے اندر مایا منانو بتایا گیا سے تیرے بچے جیسا کروڑی نہ لگے تیرے بچے جیسا کروڑی نہ لگے تیرے بچے جیسا کروڑی نہ لگے تیرے بچے جیسا کروڑا نہ لگی تیرے بچے جیسا اربا نہ لگی تیرے بچے جیسا خربا نہ لگی تیرے بچے جیسا نیلم نہ لگی تیرے بچے جیسا پدما نہ لگی تیرے بچے جیسا اربا نہ لگی تیرے بچے جیسا خربا نہ لگی تو اس بچے دا نام محمد ہی رکھی